السلام علیکم دوستو، معاشرے تے لکھے ہوئے ترے زبردست دوہڑے تہاڈی نذر کر رہیا کہ لکھاں میں ہک روپیے کنجراں نوں بندے فخر توں دیندے ڈٹھن۔ بکھے بشر دا پیٹ پلیندے نہیں، پر شوق پلیندے ڈٹھن۔ اللہ پاک دی راہ وچ دیون لئی 100 وار سوچیندے ڈٹھن۔ آ منگے بھیک بھکاری جیباں چوں سکے لوک ڈڈھیندے ڈٹھن۔ ایہدے نال ہی دوسرا معاشرتی دوہڑا کہ بھاویں دکھاں دی سانگ تے نبھدی رہے، بندے کدن گزارے پچھدن۔ بھاویں دکھاں دی سانگ تے نبھدی رہے، بندے کدن گزارے پچھدن۔ گھر سڑن توں میں ہک بچیندے نہیں، گھر سڑن دے بارے پچھدن۔ اے ہر آس جدن دفنی جاوے، اداں آن سہارے پچھدن۔ کوئی جیندیاں حال تاں پچھدا نہیں، وجہ مرن دی سارے پچھدن۔ آخری شعر معاشرے دے لحاظ نال اک رباعی پیش کر رہیا، توجہ نال سنسو کہ اے عاشق نہیں شکاری ہن، حسن تے اکھ جما لیندن۔ اے عاشق نہیں شکاری ہن، حسن تے اکھ جما لیندن۔ وکھا کے فن محبت دا ہوس دی اگ بجھا لیندن۔ میں ہک محفوظ عزت ہے صرف نفرت دی چادر وچ، محبت وچ تاں بندے تن توں کپڑے وی لہا لیندن۔ بہت شکریہ، مہربانی۔ چینل نوں سبسکرائب کر دینا اگر ویڈیو پسند آئی۔